علیہ وسلم دی شان عظمت اور رفت حوالہ دے نال چند اشعار پیش کر کے اجازت چاہاں گا۔ بڑی محبت دے نال شاعر نے اپنے پیار محبت کا اظہار کیتا تے آندا ہے میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ جنوں آمینہ دے لال نال پیارے ایک بارہ دومیں چوکے کہو سبحان اللہ کرو تھوڑی جی مت کہو سبحان اللہ قاری صاحب قرآن بڑا سونا پڑھ دے سن تسی انج جویں دم کران آئے ہو ذرا مل کے کہو سبحان اللہ یار انہوں سیر تے بھی کرو ذرا یہ گرمی بڑی ہو گئی۔ بڑی محبت دے نال شاعر نے اپنے پیار محبت کا اظہار کیتا تے آندا ہے میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سوہنیاں تو سونا سب سوہنیاں تو سونا حسنین دا نانا سب سوہنیاں تو سونا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سوہنیاں تو سونا اوے رب قسماں اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے رب قسماں اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے چہرہ میرے آقا دا توجہ میری طرف رکھو توجہ میری طرف اللہ دی قسم جڑا جملہ پیش کرن لگا وا جنوں آمینہ دے لال نال پیارے اے فکرہ سن کے اپنی محبت دا ثبوت دے آجے مینوں کہن دی لوڑ ہی نہیں پینی کہ تسی آکھو سبحان اللہ کیوں نہیں پینی کیونکہ آمینہ دے لال دے چہرے دی گل کرن لگا وا تے جنوں کالی کملی والے نال پیارے اے فکرہ سن کے اپنی محبت دا ثبوت دے آجے چہرہ میرے آقا دا چہرہ میرے آقا دا جیویں حسن خزانہ چہرہ میرے آقا دا جیویں حسن خزانہ سب سوہنیاں تو سونا حسنین دا نانا سب سوہنیاں تو سونا اور لاہوریوں کس نبی دی شان بیان کر رہے ہیں کس پیغمبر دی عظمت بیان کر رہے ہیں ذرا غور کرنا اور جدے رتبے نہ کوئی تولے جدے رتبے نہ کوئی تولے اور دی کڑاری سے کرے جدے لباؤ تے رب بولے اور جدا جگ دیوانہ جدا جگ دیوانہ زہرا دا بابا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سوہنیاں تو سونا حسنین دا نانا سب سوہنیاں تو سونا اوہ کیوں آقا میں جانور گا اے ساری دنیا جان دیئے میرے کملی والے دا تو جو میرے کملی والے دا اے جنوی دیوانہ میرے کملی والے دا اے چنوی دیوانہ
सब सोनिया तो सोना। और आखिर ते जनाब अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु, जनाब उमर फारूक रजी अल्लाह तआला अन्हु मां दी गल करन लगा। तवज्जो मेरी तरफ, माहौल नु खराब ना करो, खुदा दा वास्ता तवज्जो मेरी तरफ। जनाब अबू बकर सिद्दीक दी गल करन लगा मा रजी अल्लाह तआला अन्हुमा, जड़ा सहाबा वाला है, जड़ा सहाबा वाला है, इंज कह लो आज इस मस्जिद दे अंदर नबी दे गुलाम आए ने। क्यों जी? नबी दे गुलाम आए ने, सहाबा नु मनन वाले आए ने, सहाबा नाल मोहब्बत करने वाले आए ने। जरा ज़ौक़ नाल जरा बेदार हो के जुमला सुनना। ओए बू बकरो मेरी दी की शान सुनावा तेनू, आका दियां कदमां विच, तो जो आका दियां कदमां विच, मदनी दियां कदमां विच, दुआ दा ठिकाना है। सहाबा वाले बोलो एक बार फिर कहो सुभान अल्लाह। आका दियां कदमां विच, मदनी दियां कदमां विच, दुआ दा ठिकाना है। मेरे आका दियां सिफतां पिया करदा ज़माना है, सब सोहनिया तो सोना, हसनैन दा नाना है, सब सोहनिया तो सोना।